یوں تو سارے نبی مقدر مگر یوں تو سارے نبی مقدر مگر سرور انبیاء تیری کیا بات ہے پڑھیے تیری کیا بات ہے تیری کیا بات ہاتھ چکو محبت نال تیری کیا بات ہے تیری کیا بات ہے رب متے تو زیادہ ایک تیری ذات ہے رب متے تو زیادہ ایک تیری ذات ہے ربی بے خدا تیری کیا بات ہے تیری کیا بات ہے تیری کیا فرمایا کہ تلک الرسل فضلنا بعضهم علی بعض فرمایا رسولاں دی جماعت ہے اساں بعضیاں دے فضیلت دتی ہے منہم من کلم اللہ فرمایا ایک او وچ جدے نال اساں گلاں کیتیاں نے ورفع بعضهم درجات اور ایک او وچ جدے اساں درجے بلند کر چھڈے نے اساں درجے بلند کر چھڈے نے اچھا سننا خالق نے اے نہیں فرمایا کہ میں کسی نو تھوڑا مقام دیتا ہے کسی نو تھوڑا دیتا ہے فرمایا نبی ہوئے میرا تے کسی تھوڑی شاید ہی میں نسبت کر دے ماں میری غیرت گوارا نہیں کرتی مالک نے فرمایا سب بازیاں دے فضیلت دیتی ہے فضیلت دا ذکر ہویا ہے ایک او بھی جدے نہ گلاں کیتیاں نے ورفع بعضهم درجات اور ایک او بھی جدے اساں درجے بلند کر کیتے نے اللہ نے ہر نبی نو عزت مقام شہرت سب کچھ دیتا ہر نبی نو موجدے دیتے توجہ ہے تھوڑا جا ہلو ہل کے جھوم کے ہاتھ کھڑے کرو دوئیں تے مل کے بولو سبحان اللہ اس بندے نو میں نہیں آکھنا جدے ہاتھاں دے وچ کوئی کمزوری ہے کوئی مسئلہ ہے ٹھیک ہے نا اس بندے نو میں تکلیف نہیں دیندا جنوں رب نے طاقت دیتی ہے طاقت اے جاننا سب کچھ حضور دی ختم نبوت قربان نے ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ اللہ سلام رکھے ڈٹ کے بولو سبحان اللہ سنے اجے نوجوانوں آئیے توجہ کرنا اللہ نے ہر نبی نو معجزے دیتے کسی نو ایک دیتا ہر نبی نو عظمت شان مقام دیتی سارے نبیوں نو دیتی لیکن ان ساریاں عظمتوں نو اکٹھا کر کے مالک نے کچھ ہور وچ پا کے محمد دی چولی دے وچ رکھ دتیاں نبی پاک دی چولی دے اندر رکھ دتیاں نوجوانوں توجہ کرنا آئیے میں دسنا چاہنا ماں مالک نے ایک او وجدے درجے بلند کیتے ایک او وجدے نہ گلاں کیتیاں مفتی احمد یار خان نعیمی صاحب گجراتی آ فرماتے نے اللہ نے سب تو زیادہ معجزے جڑے اللہ دے نبی موسیٰ نو دتے گنتی کیتی گئی تے 9 معجزے بنے آپ دے جدو گنتی کیتی گئی یار جنو رب 9 معجزے دے وے رب او دے بارے کہہ رہے منہم من کلم اللہ ایک او وچ دے بارے اساں گلاں کیتیاں ایمانداری دے نال دسیا جی تے جس محمد دی خاطر کائنات بنائی ہوئے جس محمد کی خاطر سب کچھ اللہ نے بنایا ہے اس محمد نو کتنیاں کوئی شانہ دیتیاں ہون گیاں نوجوانوں توجہ کرے فرمایا ایک اووے جدے اساں درجے بلند کر دیتے نے مطلقاً اللہ نے اکھیا دسے کوئی نہیں کتنے یہ رب جاندہ ہے یا مصطفیٰ جاندہ ہے رب جاندہ ہے یا مصطفیٰ جاندہ ہے آئیے ہن میں قرآن پڑھ لگا تو ساں بھی میرا خیال رکھنا ہے محبت دے نال جے میں پڑھ دا ہوں گا اونج تساں پڑھانا ہے پھر انشاءاللہ میں تانوں شاباش دے گا تے تساں سبحان اللہ آکھنی ہے یہ تے پسرور والے میں ویسے چونڈے پڑھ کے گیا ماں دائیں بائیں سارے علاقیاں دے اندر تو یہ تہاڈا بڑا ذوق ہے یہ زرخیز لوگ تسی ہو اللہ تانوں سلامت رکھے محبت نہ مل کے بولو سبحان اللہ اللہ سلامت رکھے ڈٹ کے بولو سبحان اللہ پروردگار نے فرمایا تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات اللہ نے فرمایا رسولہ دی جماعت فرمایا منهم
بعضهم فتلك الرسل فضلنا بعضهم على بعض اے رسولاں دی جماعت ہے اساں بازیاں نو بازیاں دے اوتے فضیلت دتی ہے ایک یوم ہے جدے نال اساں گلاں کیتیاں نے فرمایا ایک یوم ہے جدے درجے بلند کر دتے نے سنیا جے نوجوانو توجہ کریں جے آؤ میں دسنا چاہنا وا جڑے ویلے معراج دی رات آئی 1,24,000 پیغمبر نے نوجوانوں توجہ کریں آجے سارے مسجد اقصی دے اندر تشریف فرمانے میرے نبی بھی نے جبریل نے میرے نبی دے دامن کو پکڑیا پکڑ کے مصلی امامت دے کھڑا کر دیتا جبریل بول دین سنیا جے نوجوانوں توجہ کریں آجے جڑے ویلے جبریل نے میرے نبی دے دامن کو پکڑے آوے پکڑ کے مصلی دے کھڑا کیتا وے کملی والے فرما دین آدھے نے جبریل ترا پیچھے وے اللہ دے نبی موسیٰ بھی کھڑے نے اللہ دے نبی عیسیٰ بھی کھڑے نے فرمایا داؤد بھی کھڑے نے ابراہیم بھی کھڑے نے اسماعیل بھی کھڑے نے موسیٰ بھی کھڑے نے عیسیٰ بھی کھڑے نے منو مصلی تے کیوں کھڑا کیتا آئی جبریل نے عرض کی کملی والے میں رب دے کولوں پوچھیا یا اللہ مصلی تے کنوں کھڑا کراں اللہ نے آکھیا جبریل جڑا تینوں سونا لگدا وے اونوں مصلی تے کھڑا کر دے جبریل نے بول کے آکھیا کملی والے میں زمین دی تحت سرا تک دیکھیا میں سدرۃ المنتہا دیاں بلندیاں تک دیکھیا پر میں کملی والیا مینوں تیرے تو سونا کوئی لبائی فرمایا مینوں تیرے تو سونا کوئی لبائی نہیں پھر بھی میرے نبی فرماتے ہیں جبریل پیچھے ویکھ جبریل نے اندر کے ہاتھ جوڑے سنیا جے جبریل کی فرماتے ہیں جو تو سارے نبی مقدر ماغ ہیں پڑھو جو ہاتھ چکو چندے بناؤ ڈرا کے محبت نال جو تو سارے نبی مقدر ماغ ہیں مگر یا تو سارے نبی مقدر ماغ ہیں مگر سرور انبیاء تیری کیا کمال منڈیا چنگا اے ٹیم ساری ادھر آجو بھی اور ادھر آجو ادھر آجو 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 یہ آنے والے وقت دے وچ نہ ایم پی تے ایم این اے بن جانا اٹھو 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 ادھر آجو میرے شہزادیو آجو آجو ایک بندہ ایتھے کھلو جو ساڈے ملک چ کرپشن ویسے ختم ہونی چاہیے ہے توجہ تے بولو سبحان اللہ یہ ساڈے بچے نے نان والے وقت ساڈے مستقبل دا سرمایہ اللہ سلام رکھے بھئی میں بڑا تگڑا شعر پڑھن دے حضور دی عظمت دے وچ تساں محبت دے نال پڑھنا ہے پڑھیے یوں تو سارے نبی مقدر ماغ ہیں مگر یوں تو سارے نبی مقدر ماغ ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے پڑھیے تیری کیا بات ہے تیری کیا بات ہاتھ چکو محبت نال تیری کیا بات ہے تیری کیا بات ہے رب متے تو جاگا ایک تیری ذات ہے رگم دے دو جاگا ایک تیری ذات ہے اے ربی بے خدا تیری کیا بات ہے تیری کیا بات ہے تیری کیا اے جڑے میرے دوست پیچھے بیٹھے تسی اٹھ کے تے کے آجو آجو مہربانی مہربانی شکریہ آجو آجو بڑے سونے چہرے میں
آجو میرے بھائی تسی بھی آجو شرٹ والے تسی بھی آجو سپیکر دے پیچھے نہیں بہنا آواز نہیں آئے گی تو آئے گی لیکن نہیں سمجھ لگے گی اٹھو یار ویسے مینوں بڑے چنگے لگے تسی ایتھے کے آجو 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 اللہ تانوں سلامت رکھے اللہ تانوں سلامت رکھے ہاں انج نہیں تسی بھی بیٹھو میرے شہزادیو بیٹھو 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 پسرور والے ہو تسی بہت خوش نصیب ہو ٹھیک ہے وہ دی وجہ ہے کہ ان علاقیاں دے وچ حضور دی تاجدار ختم نبوت دے بڑے دیوانے نے تو ایک بار محبت نہ مل کے بولو سبحان اللہ اللہ سلامت رکھے ڈٹ کے بولو سبحان اللہ یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے قاری صاحب تو سیدھ امام مسجد اچھا اچھا اللہ تو انہوں بنائے آگ چھڑ دیا ہاں جی میں امام مسجد اللہ تو انہوں بنائے ہاں اتسی جی اللہ انشاءاللہ بان جاؤ گے پھر ہاں امام تے پھر سارے ہیں دسان جاؤں گا نا قاری صاحب اتھوں دے امام مسجد اللہ سلام رکھے سنو بھئی ابو تے سارے نو پیارا لگتا کہ نہیں لگتا لگتا کہ نہیں لگتا اینجے نہ کرو زبان دے نال ہلا ابو پیارا لگتا کہ نہیں لگتا ہر بندے نو اپنا ابو سونا لگتا تے ہر شگرد نو اپنا بولو بولو ہر شگرد لنگر ہے نا لنگر جے نہیں ہے تو کیسے کرو کر کے ہونا سی دوسرا چلو بندہ سبحان اللہ کہن جو کہتے ہو جاتا ہے نا ہر شگرد نو اپنا استاد سونا لگتا ہے ہر بندے نو اپنا ابو سونا لگتا ہے ہر مرید نو اپنا یہ بھی نہیں بولے پھر میں نے شاک ہوئے گا تسی بے مرشدے ہو جیتا مرشد والا ہے ہاتھ چکے بولے سبحان اللہ ہاں اللہ سلام رکھے سونا لگتا ہے تے ہر امتی نو اپنا نبی سونا لگتا ہے میرا نبی مسلے تے کھڑا ہوئے تے موسیٰ بھی پچھے ہوئے عیسیٰ بھی پچھے ہوئے اللہ دے نبی عیسیٰ سنو میں بڑی پکی گل سنا رہے ہیں اللہ دے نبی عیسیٰ نے کدھیارے حضور دے میلاد دی محفل سجائی آندھے نے کتھے نبیاں نے منائے میں کہنا مانا میلاد دی محفل سجائی اپنے امتیاں نو کٹھیاں کیتا تے کر کے آکھیا بھئی گل لے بے میرے تو بعد جننے آنا میں او دا نا احمد ہوئے گا نہیں بولے اچھا بولو سبحان اللہ او دا نا احمد ہوئے گا جننے میرے تو بعد ہونا ہے اچھا یہ گلاں ہو رہی ہیں ویسے ایک گل انجیل دے اندر ویسے تے انہاں اختلافات دی وجہ دے نال 5 بنا لئی ہیں ہر کتاب دے اندر تحریف ہو چکی ہے تحریف دا معنی کہ اس حکم نو خدا دے نو بڑا دینا اپنے مرضی دے حکم وچ نافذ کر دینا ہر کتاب دے وچ ہوئی ہے اگر نہیں ہوئی تے قرآن دے اندر نہیں ہوئی بڑی کوشش کی گئی یاد رکھے لیکن الحمدللہ حضور دے دیوانیاں نے اس قانون نو پاس نہیں ہونے دیتا میرے دوستو توجہ کرنا اے انجیل پر نباس انہاں 5 دے وچوں جڑی معتبر ہے او دے اندر لکھی ہوئی ہے گل نہ ہوئے تے میں ذمہ دار ہاں نوجوانوں توجہ کریا جی جدوں آکھیا نا کہ میرے تو بعد جن نے آنا ہے او دا نام احمد ہوئے گا ایک بندہ اٹھ کے کھڑا ہو گیا اچھا نبی دا نام سرکار دا نام تے محمد بھی ہے محمد کیوں نہیں عیسیٰ نے آکھیا اس واسطے حضور دا اسمانہ تے نام احمد زمین تے نام محمد تے آکھیا جی میں تے میرا تے دیس بھی ہووے پردیس بھی ہووے میں تے مڑ واپس ٹر جانا ہے نا عیسیٰ نے آکھیا میں اتھوں والا نام دساں جتوں آکھیا میرے تو بعد احمد آئے گا ادیاں شاناں ہے ایک امتی اٹھ کے کھڑا ہو گیا آندا جی مٹی دے پرندے بنا کے پھوک مارو تے تسی اڑا دے مردے تسی زندہ کر دے کوڑ والے نو شفاواں تسی دیندے ہو انیاں شاناں تواڈیاں نے تے پھر بھی گلاں محمد نہیں بولے ہاتھ چک کے بولو سبحان اللہ اے در و دیوار گونج جانی چاہیے دیئے ایتھے نہیں سبحان اللہ کنی تے گھر جا کے لازمی آکھنی ہے اے پھر گھر والے پوچھن گے تیرا حق اوتھے بندا سی تو ایتھے بولدا پیا میں ساسی ناراض نہیں ہونا میں چشتی بندہ ماں میں انج دے بندیاں تے گل کرنا کہ واقعی ذوق والے ہون بولن والے ہون نوجوانوں زباناں سیاسی جلسیاں تے ساڈیاں تھکدیاں نہیں چودھری خوش ہو جائے کائنات دے چودھری نو خوش کر لو رب راضی ہو جائے گا ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ اللہ سلام رکھے ڈٹ کے بولو سبحان اللہ انہیں آکھا کہ تواڈیاں شاناں اس تو زیادہ ہویاں پھر بھی کہنا احمد دیاں
کہ اللہ دے نبی عیسیٰ نے کی آخر قرآنی میں آیت سنا لگا سنو اللہ دے نبی عیسیٰ کی فرما دینے آپ فرما دینے انی اخلق لکم من الطین کہیت الطیر اللہ دے نبی عیسیٰ فرما دینے ہاں میں مٹی دے پرندے بنا کے پھوک مارا میں انہوں نے اڑا دینا اللہ دے نبی عیسیٰ فرما دینے میں کھوڑ والے انہوں شفا دینا میں مردے زندہ کرنا نوجوانوں نے امتی بول کے کہنا ہے اذا نبی اللہ پھر بھی کرنا محمد دیاں پہ کر دے ہو کرنا احمد دیاں پہ کر دے ہو پھر بھی شانہ احمد دیاں پہ دس دے ہو اللہ دے نبی عیسیٰ کی فرما دینے آپ فرما دینے کل شانہ دی کوئی نہیں فرما دینے میں مریم دے پتر عیسیٰ نو آمینہ دے پتر محمد دی جتی دے تسمے کھولن دی اجازت مل جاوے میں اپنے مقدرات ناز کرا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر نعرہ حیدر عیسیٰ مریم دے پتر عیسیٰ نو اجازت مل جائے آمینہ دے پتر محمد دی جتی دے تسمے کھولوں دے میں اپنے مقدران تے ناز کراں گا تو موسیٰ کی فرمایا اللہم اجعلنی من امتی محمد میرے مالک من محمد دی امت دے وچ پیدا فرما نبیاں نے دعاواں کیتیاں تو کڈا خوش قسمت ہے تو تے کچھ کیتا بھی نہیں پھر بھی نبی دی امت دے وچ آ گیا میں نوجوانوں سانو پھر فخر کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے سنو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی شان مدینے والے دی شان سنو لو جی ایک میں حضور دی حدیث پڑھنی ہے اس تو بعد میں مدینے دے سفر وال پہ جانا تو آٹی محبت دا شکریہ اللہ سلام رکھے محبت نہ بولو سبحان اللہ ڈٹ کے بولو سبحان اللہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم بڑی مٹھی حدیث سنا لگا حضور ایک دیاڑے میرے نبی نے کر کے نہ سرکار نے نوجوانوں نبی پاک نکلے نے بار سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تو اینڈ کر کے جو باہر نکلے نا تو ویکھیا ایک قافلے نے پڑاؤ کیتا ہویا توجہ ہے ایک قافلے نے پڑاؤ کیتا ہے تو حضور فرماندے نے میں ویکھاں تے صحیح پردیسی لوگ آئے نے میرے ال ویکھے جو پردیسی لوگ آئے نے تے میں انہاں دا حال احوال پانی شانی پوچھ لواں سنیا جے بھئی حضور قریب گئے تے فرماندے نے ہاں بھئی تواڈے قافلے دا سردار کون ہے انہاں کہا جی اے مالک بن عبداللہ یا عبداللہ بن مالک یہ ساڑھے قافلے دا سردار ہے اچھا کدھر آئے ہو جی پتہ لگیا مدینے منڈی لگ دی ہے تے اسی اپنا مال بیچن آئے ہیں حضور فرماندے نے کیڑا مال ہے جی اے حضور نے چاتی ماری میرے ال دیکھا جی سرکار نے چاتی ماری تے ایک اونٹ میرے نبی نو پسند آ گیا محمدی پسند یاد رکھا جائے کائنات دے وچوں مختلف ہے میرے نبی نو اونٹ پسند آ گیا حضور نے کہا لو جی تساں منڈی مڑ سویرے لانی ہے مینوں تے پسند آ گیا جی میں تے لے کے چلا وا پیسے کنے نے مالک بول کے کہنے لگا پیسے نہیں میں لینے سنیا مدینے دیاں کھجوراں بڑیاں مشہور نے حاجی صاحب جا رہے نے انہاں بھی مدینے دیاں کھجوراں لے کے آونیاں نے ہے تے جنوں نہیں ملنیاں پھر انہیں کہنا ویکھیا نا سانوں نہیں ہونا دیتیاں ہے یاراں تے پھر کہنا نا انہاں پھر ایک چیز ہے آب زمزم یا کھجوراں تو میرے دوستو انہیں آکھیا مدینے دیاں میں مدینے والے پینڈے پہ گیا بھی مدینے دیاں کھجوراں بڑیاں مشہور نے اے تسی ویندے ہو نا آب زمزم اسی کھڑے ہو کے انہوں پینے ہیں ادب دے نال کھجور کھائی ہوتی جی گٹھلی ہوندی ہے انہوں جیب چھپا لینے ہیں گھر رکھ لینے ہیں یہ دیکھو محبت کی نشانی ہے نوجوانوں توجہ کریا جی انہیں کہا جی مدینے دیاں کھجوراں سانوں چاہیے حضور فرماندے نے اچھا پھر میں کھجوراں بھیج دینا نبی پاک تھوڑا جہا گزرے نا سرکار جا رہے نے تے جدوں گئے نے نا تے انہیں ویکھیا میرے نبی دی کانڈ نہیں بولے اچھا بولو سبحان اللہ تو اچھا بھی چلو انج لا لینا جنہیں جنہیں مدینے جانا بولے سبحان اللہ تے جڑے چڑھانا ہے انہوں بھی بولو سبحان اللہ اور سارے بولو محبت سبحان اللہ
اللہ تمہانوں سلامت رکھے سارے ساؤنڈ والے نو سارے اللہ مدینے بلا لے سنو انہیں انج کر کے جدو ویکھے نا منظر ویکھیا جے آئیے نوجوانوں توجہ کریں جڑے ویلے مالک نے انج کر کے ویکھیا میرے نبی چلے گئے مالک نال تے بندے نو کونی مار کے پوچھدا وے تو انہاں نو جاننا او بول دے آندا میں تے ویکھیا پہلی وار دوجے نے پوچھیا تو جاننا انہیں آکھیا میں آیا ہی پہلی بار انہیں آکھیا او دا نام کیے ایک نے آکھیا پتہ کوئی نہیں آکھیا او دا علاقہ کیے او دا قبیلہ کیڑا ہے برادری کیڑی ہے سارے نے آکھیا سانو پتہ کوئی نہیں اقبال کے کہنے لگا میں تانوں کی دساں او دے متھے دے وچوں نور دیاں لاٹاں نکلدیاں رہیاں نے میں تے انہاں نور دیاں لاٹاں نوں ویکھدا رہیا وا اقبال کے آندا جدیاں بندا سی اودے منہ دے وچوں نور دیاں لاٹاں نکلدیاں سن میں تے انہاں لاٹاں نوں ویکھدا رہیا وا کسنا بول کے آندا میں اونوں ویکھدا رہیا وا اودی پیشانی چوں نور دیاں لاٹاں نکلدیاں سی آ پہاڑ دی چوٹی دے اوتے پیندیاں سن میں تے پہاڑ نوں تکدا رہیا وا انہیں ہاتھ سر دے وچ ماریا تے مار کے بول کے کہندا اسی لٹے گئے تیرا رشتہ دار لگدا نہیں او دی شان اینی کہ میں انہوں جاندیاں ویکھیا ہر پاسے دھوپ سی جتھے جتھے جاندا سی بدل چھاواں کردے جاندے سن شام ہوئی تے بزرگوں کھجوراں دے ٹوکرے آ گئے تے کنے چکے نے نبی دے صحابہ نے 2 من یا جتنیاں بھی کھجوراں آ گئیاں کھجوراں آئیاں نا تے انہاں کہلو جو کھجوراں آ گئیاں تے او مالک بول کے پتہ کی آندا ہے آندا تسی کون تے انہاں کہا سی اس محمد دے غلام آ جنہیں کھجوراں بھیجیاں انہیں کہا حضور فرماندے نے اپنیاں کھجوراں گن لو تے رکھ لو جڑیاں بچ جان او بھی رکھ لو او بھی رکھ لو انہیں آکھیا کھجوراں تے بعد دے وچ گناں گے پہلے سانو او دی بارگاہ دے وچ لے چل جدا تو غلام ہے تسی غلام ہے اسی بھی غلام بننا چاہتے ہیں مالک ساری ٹیم نو لے کے اپنے اس سارے قافلے نو محمد دی بارگاہ دے وچ جدو گیا نا سنو بھئی نقشہ بیان کر لگا وا تو جدو گیا نا تے میرے نبی دے حسن نو ویکھیا جدو سرکار دے حسن نو ویکھیا اور یوسف ننگے تے عورتاں یوسف دے حسن نو ویکھ کے اپنیاں انگلیاں کٹ لیندیاں نے تے میرا تے نبی ہووے میرے نبی دی انگل دے حسن نو ویکھ کے چن ٹکڑے ٹکڑے ہو جاندا ہے میرے نبی دی تے اے شان ہے توجہ ہے اللہ سلام رکھے محبت نہ بولو سبحان اللہ جی میں تسی چلانا تسی چلاؤ اے جی ہاتھ چکے بولو سبحان اللہ سونے جے نوجوانوں جدو حضور دی بارگاہ دے وچ گیا نا لو جی مرشد والے بیٹھے میرے نبی نو ٹک ٹکے لگا کے ویکھی جا رہا ہے مالک دے سارے بندے تے حضرت صفی سلطان نے باہو دا قلم اٹھیا آپ کی فرماندے نے آپ فرماندے نے میم کو جی
حضرت باغاں کتے روتی نہ مری ہوئے جان اللہ سلام رکھے والیم نہیں تسی کام کرنا توجہ ہے نہیں اپنا بولو سبحان اللہ لو جی تقریر میری مک گئی تے آخر تے مدینے والے دی گل ہو جائے اجے بھی اگے بھی مدینے والیاں دی گلاں ہو رہی ہیں لیکن ہن سنو میں سفر نو بیان کرنا چاہنا میرے حضور دا فرمان ہے کہ حاجی صاحب جدو جانا نا سنو میں جدو گیا نا عمرے تے بزرگوں تو میں اپنی والدہ دے نال گیا سی میری والدہ معذور سی اللہ دا شکر ہے میں فخر کرنا میں اپنی والدہ نو ویل چیئر دوتے عمرہ کروایا ٹھیک ہے اتلا فلور جڑا ہے اس جگہ تھا پھر میں نیچے بھی لے کے آیا میں جتنا منو وقت ملے اپنی والدہ دے کول رہے ہیں جدو فرسٹ ٹائم اسی گئے ہیں نا تے جدو رستہ ہوندہ نا تے جدو کعبے تے پہلی نظر پیندی ہے نا تو اینڈ کر کے نظر پئی نا تے میری والدہ دے منہ دے اندروں بے ساختہ نکلا ہاں نہیں میں مر جاواں یعنی کہ محبت کی نشانی ہوتی ہے یہ میرے بزرگ احسان اللہ انہاں بزرگاں نو سلام رکھے انہاں دے دوست بھی جا رہے ہیں جدو انہاں نے کعبے نو ویکھنا ہے نا من نظر الی الکعبہ غفر له ما تقدم من ذنبی جدو پہلی نظر کعبے دے اوتے پیندی ہے زندگی دے اندر جتنے بھی ہوتے چھوٹے گناہ ہوتے ہیں اللہ سارے معاف کر دیتا ہے تو پھر اگلی سنو حضور نے فرمایا کعبے تے 120 رحمتاں نازل ہوندی ہیں جڑیاں اللہ دیاں سب تو بڑیاں رحمتاں 120 بڑی رحمت چھوٹی رحمت دا ایک کمال ہے رب دی اگر بندے تے ہو جائے نا تے بندے دی زندگی دے سارے دکھ ختم ہو جاندے نے 120 رحمتاں کعبے دے تے نازل ہوندیاں نے 60 رحمتاں انہاں 120 دے وچ میں بانٹ کر لگا اس بندے واسطے نے کہ جڑا کعبے دا طواف کردا 60 رحمتاں اس بندے واسطے جڑا کعبے دا طواف کردا ہے تے 40 رحمتاں او دے واسطے جڑا اوتھے حرم دے وچ نماز پڑھدا تے اتلیاں 20 رہ گئیاں 20 او دے واسطے نے جڑا کچھ بھی نہیں کردا انج بیٹھ کے ٹک ٹکی لگا کے صرف کعبے نو ویکھی جاندا ہے 20 رحمتاں او دے واسطے اتنیاں شاناں تے اتنا مقام نوجوانوں میرے نبی نے فرمایا حضور فرماتے نے من زار قبری وجبت لہو شفاعتی جس نے میری قبر انور دی زیارت کی تھی اس دیتے محمد دی شفاعت واجب ہے میں محمد نو جنت وچ لے کے جاواں انشاءاللہ جنت دے ٹکٹ سرکاراں دینے نے اگلی گل سنو ایک روایت دے اندر ہوندا میرے نبی نے فرمایا کہ جیڑا بندہ سرکار مکے آیا لیکن میرے کو نہ آیا انہیں نہ میرے نہ بے وفائی کی تھی میرے نال فقط جفانی دے غالباً لفظ نے اس نے میرے نہ وفا نہیں کی تھی ہے سنو نوجوانوں ایک وہ بھی عاشق سی نا امام مالک دے بارے یا غالباً کسی اور دوسری شخصیت دے بارے بیان پہ کرتے امام مالک دا تے حال ہی ہوندا سی آپ تے کدی مدینے دی گلی دے وچ نہیں سن چلے جیواں بھی ایتھے تے ایک او بھی عاشق جن نے لکھیا نسیمہ جانب بطحا گزر کن ز احوال محمد را خبر کن کون ملا جامی علیہ رحمہ ایک کو گل کر کے میری حاضری مکمل نوجوانوں توجہ کرے تو کون جامی توجہ ہے آپ پڑھ دے ہوندے سن نسیمہ جانب بطحا گزر کن ز احوال محمد را خبر کن اے صبح دیئے ٹھنڈیے وائے پورے دیئے وائے صبح دیئے ٹھنڈیے وائے جدو نبی دے روزے تو تیرا گزر ہوئے نا میں مسکین دا سلام آکی جامی یاد کردہ ہے ایسا عشق جامی دا اتنی تڑپ آپ دے کلام فارسی دے اندر بے شمار لکھے ہوئے نے نوجوانوں سارے آپ کی فرماندے نے بے شمار کتب اٹھا کے دیکھو فارسی دے اندر غریبم یا رسول آپ دے بے شمار کلام نے تے آپ ایک دیاڑے بیٹھے ہوئے نے تصور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے وچ تے نوجوانوں خیال کیے
جامی کیڑا ویلا ہے تو اٹھ کے مدینے تر جائے ماہی نو اپنا حال سناواں ہے اس اڈیک دا رنگ اڈیکاں لگیاں ہوئیاں نے تے کدے کدے بہ کے آکھے میں نہیں نا اگر آ سکتا تسی دے آ سکتے ہو نا تے اس اڈیک دا میں رنگ پیش کر لگا توجہ ہے اجنی محبت نہ بولو سبحان اللہ مولانا جامعہ نکر کے نبی پاک دی عشق دے اندر رو گیا دن یاد تیری دا میں دیوا بالیا پڑھو یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا آ بھی جا بلنیل زلفاں واہ پڑھو اپنے دکھڑے سکھڑے چولی چپا لو تسی بھی تصور کر لو آ بھی جا بلنیل اے زلفاں ہاتھ چکو چنڈے بناؤ پڑھو آ بھی جا بلنیل اے زلفاں اے بالیا آ بھی چرنا لابی جان تیرے تو ماری توے جانی ایمان دلے دا تو دبن میں کسی کاری آبی جا بلنیل اے زلفاں بالیا سیواری میں کوٹھے تے چڑی تے اتری سیواری ہن بھی آ جا کملی والیا تو جتیوں میں ہاری آ بھی جا بلنیل پڑھو آ بھی جا بلنیل زلفاں اچھا انج نہیں تے انج پڑھ لو جامی دے ایک دیہڑے جامی بیٹھے نے بوبے لگے تے قافلہ بوبے تو گزریا قافلے والے نے پوچھے ہاں جی کتھے جا رہے ہو انہاں کہا مدینے جا رہے اللہ سارا لے جائے اسی مدینے جا رہے ہیں لو جی آخری گل میری تقریر مک گئی توجہ ہے اللہ سلام رکھے بولو سبحان اللہ یار اگر 1.5 گھنٹہ سے کر کے سفر ہے تو 1.5 گھنٹہ تو بولنا چاہیے لیکن نہیں میری تقریر مک گئی ہے میں رات پھر پڑھنا ہے ہاں جی اچھا اچھا توجہ ہے نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ اللہ سلام رکھے نوجوانوں یاد رکھے مولانا جامی بیٹھے ہوئے نبوبے دے وچ اڈی گئی کیڑا ویلا اٹھ کے تور جاواں کہ قافلہ گزریا تے پوچھن کتھے جا رہے ہو انہاں کہیا جامی اسی تے مدینے جا رہے ہیں اسی مدینے جا رہے ہیں آج بزرگوں کسی دے عمرے دا ٹکٹ نکل آیا اے ویکھو تسے بھین بھراواں نوں اکٹھیاں کیتا ہے میں کتھے جا رہا مدینے جا رہا یہ تہاڈا بھی جانا مدینے میں جامی دا بھی جانا مدینے میں پر فرق دیکھیا جی میرے دوستو جامی دے دل دے وچ انج اگ لگی نا تڑپ لگی جامی تیرے بوے تو قافلہ گزر جائے تو ایتھے بیٹھا ہے چل تیاری کر عقل کہندی ہے تیرے کو ہے کہ مال ہے دولت ہے ظاہر ہے تیرے کو ہے عشق آندا ہے چھڑ دے نہ گلاں نوں تیریاں اکھیاں بھی ہو تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا جالی سونے مدینہ وچ رہن والیا جالی سینے ناواں میں مدینہ وچ رہن والیا
نوجوانوں توجہ کریا جے مولانا جامی جڑے ویلے قافلے دے وچ شامل ہوئے نوجوانوں توجہ کریا جے جڑے ویلے قافلہ مدینے والا ٹردا جا رہا وے اچانک رات جنگل دے وچ آ گئی جامی ساری رات روندے رہے قافلے والے دے سردار دے کولوں پوچھدے نے آندن سردار جی ایتھوں مدینہ کتنی دور ہے انہیں آکھیا 3 منزلہ دا سفر ہے 3 راتاں لگ جان گیاں جامی دی ساری رات روندیاں گزرتی پئی ہے اچانک جدوں پچھلی رات دا ویلا ہویا ایک چھتر سوار آیا انہیں دور بول کے ویکھیا انہیں ویکھیا سارا لشکر ستا ہویا وے آندا تواڈے وچوں جامی کون ہے تواڈے وچوں جامی کیڑا وے آپ جلدی دے نال اٹھے نے آندن میں جامی انہیں آکھیا میں مصطفیٰ دے دربار دا خادم میں نبی دے دربار دا نوکر مینوں کملی والے نے بھیجیا میں آندا کی آکھیا سونے نے انہیں بول کے آکھیا جامی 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 انہیں آکھیا جامی مینوں کملی والے نے آکھیا جا جامی جا کے آکھ دے مدینے نہیں آنا سارے مدینے آ جان ایک جامی نام مدینے آئے سنیا جنو جوانو عشق جلدہ سدا آئیے جڑے بلے جامی نے نہیں گل سنی جامی دی رات روندیاں گزر گئی روندیاں گھر مدینے والے جامی دے کھولوں کیڑا گناہ ہو گیا وے سونے جانور بھی مدینے آ رہے پرندے بھی مدینے آ رہے ایک جامی جان یاد خدا رات روندیاں گزر گئی جڑے ویلے دن ہویا وے آپ قافلے والیاں دیاں انہاں پتریاں دے وچ چھپ کے جا رہے ہیں تاکہ کوئی مینوں جاندیاں ویکھے نا رات پھیری ہو گئی آن والا پھری آیا میں انہیں آن کے آکھیا جامی تینوں سنیا نہیں جاندا کملی والے نے آکھیا وے جامی مدینے نہ آیا وے جامی دیاں چیخاں نکل گیاں جامی ساری رات رو کے کٹی اگلا دیا نہ آیا جامی پھر قافلے والیاں دے نوجوانوں نہ بستریاں دے وچ چھپ کے جا رہے تاکہ جاندیاں مینوں کوئی ویکھے نہ نوجوانوں تیسری رات آ گئی آن والا پھر آیا وے انہیں آن کے آکھیا جامی تینوں سنیا نہیں جاندا کملی والے نے آکھیا مدینے نہیں آنا انہیں جامی نے انج کر کے آن والے دیا لتاں نوں جبھا مار لیا مار کے رو کے آندا وے آن والے کملی والے نوں پوچھیا سونیا میں کیڑا گناہ کیتا وے سارے مدینے آ رہے نے سارے مدینے آ رہے نے جامی کیوں نہیں مدینے آ سکتا نوجوانوں نے جامی دے ہاتھ چومے جڑے ویلے جامی دے ہاتھ چومے آندنے جترا دیانے ہو گئے تیری وجہ تو مصطفیٰ دی دید کر دریا میں کملی والے نوں پوچھیا سونے جامی نے کیڑا گناہ کیتا وے جدی وجہ دے نال جامی نہیں آ سکدا میرے نبی نے فرمایا جامی گناہ نہیں کیتا جامی دا عشق ایسے عروج تے پہنچ گیا وے جے جامی آ گیا کدھر مینوں اپنی قبر دے وچوں باہر نکل کے ملنا